هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادۃ هو الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع۔ آئیو میرے بھائیوں، پورا قرآن سونے نبی دی شان نال بھریا ہے، 30 بارے بھرے پینے میرے نبی دی عظمت نال۔ پہلا پارا پڑھیے تے نبی دی شان نظر آئے گی، دوجا پارا پڑھیے تے نبی دی شان نظر آئے گی، تیجا پارا پڑھیے تے نبی دی شان نظر آئے گی۔ تیجے سبارے چلا نے اعلان فرمایا، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ واشانا رب رحمان دیا، واشانا رب رحمان دیا۔ اللہ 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 میں قربان، پتہ لگ گیا ہونا تو انہوں، اللہ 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 میں قربان جاوا۔ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ اکبر۔ اللہ کدی اللہ نے فرمایا؟ فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا ان مع العسر یسرا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ اللہ اکبر۔ اللہ اوے پیر میرے دیاں تُمّا جگ وچ پئیاں نے، محبت دیاں گلاں محبت۔ حاجی صاحب پچھلے سال دے میرے مگر لگے نے 27ویں رات دے تے لیکن انہاں ملنی ملنی کوئی نہیں درا۔ اوے پیر میرے دیاں تُمّا جگ وچ پئیاں نے، پیر میرے دیاں تُمّا جگ وچ پئیاں نے، اور رحمت دیاں جڑیاں آن پئیاں نے، پیر میرے دیاں تُمّا۔ میں پڑھدا پیا ساں، واشانا رب رحمان دیاں۔ اے رونقاں کدوں لبنیاں نے؟ رمضان دے مہینے تے لبدیاں پیاں نے۔ اے رمضان دا مہینہ ہی بڑی عظمت والا ہے۔ واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں۔ او کیویں ست اسمان کھلارے نے، او کیویں جگمگ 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 کر دے تارے نے، اے گواہی پہ دین دے سارے نے، اے گواہی پہ دین دے سارے نے۔ وے بادشاہ اس سبحان دیا، وے تو رب نو واجا ماری جا، جتھے مرضی بیٹھ پکاری جا، جتھے رو رو عرض گزاری جا، او نہیں لوڑن کدھرے جان دیا، باشانہ رب رحمان دیا۔ یا
ایھا آمنوا کتب علیکم الصیام. ایک اور جگہ تھے اللہ پاک نے اعلان فرمایا ایامن معدودات. اللہ نے فرمایا اے چند گنتی دے ایام نے، چند گنتی دے ایام نے، اس ایام دی قدر کرو. اللہ تعالیٰ میری تہاڈی حاضری میں نے ایک فرمائش ایک چھوٹی جی اور کر دیتی نے ذرا کہ حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ تعالیٰ دے قرآن سناؤ تو چلو میں پڑھ دینا ذرا. اے جڑے بزرگ بیٹھنے جان دے سن انہاں نو اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دے باغاں وچ باغ بنائے. وہ فرماندے نے اللہ پاک نے تذکرے کیتے نے فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. اللہ پاک نے فرمایا یوفون بالنذر ویخافون یوما کان شرہ مستطیرا.